سیانے آخدے نے او پیڑے خواب دی ہوندی تعبیر چنگی تے پھلاں وچوں پھل کئی ہن ایسے او کانو کوڑے تے ہوندی تاثیر چنگی۔ سوا کروڑ تو بعد آبادی والے شہر دے ہر بندے دا لاہور دے نال ایک وکھرا رشتہ ہے۔ لوگ پورے پاکستان تو روزگار کی تلاش لئی لاہور آتے ہیں تو پھر ایتھے دے ہی ہو کے رہ جاندے کہ وہ کیڑی شہ یا جگہ ہے جڑی اس شہر دے نال میرے رشتے نوں ڈیفائن کر سکے۔ کسی ایک جگہ کا نام لینا تو تھوڑی زیادتی والی گل ہے، اس کر کے میں ایک چھوٹی جی لسٹ بنائی ہے، آؤ دیکھ دیں۔ راوی کراس کر کے جو لاہور شہر سے آئیے تو فوراً ہی حضرت علی حجویری داتا گنج بخشتا بازار ہے۔ لاہوری انو داتا دربار بھی آتے ہیں۔ گیارہویں صدی دے صوفی دی وجہ تو لاہور شہر داتا دی نگری ہے۔ تے جاگن او جنہاں نوں جاگ لگی تے سون والیاں دے پاگ ستے رہندے تے کوئی کوئی جاگن دی تے جوگی بھیک دیندا تے بوتے رانجیاں نوں لاؤندے بوتے رہندے تے سانوں کمی کدی کوئی نہیں آن دتی کیونکہ دادا سخی ساڈے سراں دے سرکار دے یارو او موجا مان دے جنہ دے کتے رہندے تے موجا مان دے جنہ دے کتے رہندے۔ داتا دربار تو تھوڑا جا گیا یہ تے مال روڈ شروع ہو جاتی ہے۔ مال روڈ لاہور شہر دا کلچرل سینٹر ہے۔ پنجاب یونیورسٹی تو علاوہ لاہور میوزیم، نیشنل کالج آف آرٹس، انارکلی بازار، لارنس گارڈن، الحمرا کلچرل کمپلیکس، اس کے علاوہ بہت ساری بلڈنگز ہور بھی ایسی سڑک تے نے۔ اپنے کلونیل آرکیٹیکچر دی وجہ تو مال روڈ باقی شہر دی سڑکاں تو ڈفرینٹ نظر آتی ہے۔ جے بارش دے بعد تسی مال روڈ تے واک کرن نکلو گے تے اس تو ود کے خوبصورت سڑک تانو باقی پورے لاہور شہر چ نہیں لبھے۔ اے مال روڈ اگے جا کے ملدی ہے نہر دے نال، او نہر جڑی شہر نو دو حصیاں چ تقسیم کردی ہے۔ ایک سائڈ تے پرانا کلچرل لاہور تے دوجی سائڈ تے نواں ماڈرن لاہور۔ نہر تے گڈی لے کے نکلو گے تے ایک ہی لانگ ڈرائیو تانوں لاہور دے سارے رنگ نظر آ جان گے۔ ایسی ਡਾਢੀ ਬਾਰਿਸ਼ 'ਚ ਮੇਰੀ ਅੱਜ ਦੀ ਲਾਹੌਰ ਡਾਇਰੀ ਦੀ ਵੀਡੀਓ। ਅੰਟਿਲ ਨੈਕਸਟ ਟਾਈਮ ਰੱਬ ਰਾਖਾ।